جی نور صاحبہ، تہانوں گانا نہیں آؤندا؟ نہیں۔ تسیں گلوکاری دے وچ وی اک تھوڑا جیہا پرفارم کرنا سی۔ مے بی پاسیبل کہ تسیں اوہدے چ ہٹ ہو جاؤ۔ ہن اگر تسیں سکھنا اے تے میں سکھانا۔ جی، سکھائیں۔ ایسے، پیار نصیباں نال ملدا حضور، رب کولوں ای جانے منگنا ضرور۔ منتاں مراداں نال بندی تے ٹچ ساڈی جوڑی لگدی، سوہنی لگدی او مینوں سوہنی لگدی۔ کیا بات ہے۔ سوہنی لگدی او مینوں سوہنی لگدی۔ اوئے اوئے وی کہوں۔ ناظرین، ایہہ اک ہر بندے دے اندر اک فنکار ہوندا۔ جی۔ تے سانوں تے ہمیشہ ایہناں لوکاں نے نا، ایہہ گدیاں تے بہا کے تے شاہ جی، شاہ جی کر کے تے وی دھاگے ساڈے کول کراؤندے رہن۔ مگر ساڈے اندر وی اک فنکار اے، جیہنوں باہر آؤن لگے۔ ہن چونکہ میں تہاڈے واسطے فلموں کے سارے ہیرو، تہاڈے اگے نے زیرو۔ میں جرأت کیتی اے کہ میرے اندر جیہڑا فنکار اے، اوہنوں وی باہر آنا چاہیدا۔ تے خوبصورت چہرے ویکھ کے کچھ نہ کچھ تے آ ای جاندا اے۔ تے آخری اک میں چھوٹی جیہی، میں شاعر وی ہاں، کہ میری خطاؤں کی فہرست لے کے آیا تھا، میری خطاؤں کی فہرست لے کر آیا تھا، عجیب شخص تھا، اپنا حساب چھوڑ گیا۔ وہ چاہتوں کے تصرف کا ایک حسین لمحہ، ذرا سی دیر میں کتنے عذاب چھوڑ گیا۔ کیا بات ہے۔ آخری ایہہ نور واسطے، تیری یاد کے موسم کتنے باقی ہیں، سوچتا رہتا ہوں غم کتنے باقی ہیں۔ رات تو رو کر جی ہلکا کر لیتی ہے، دن کے سینے میں غم کتنے باقی ہیں۔ کیا بات ہے۔ واہ جی واہ۔ واہ، واہ۔ اگر اچھا لگے، ایہنوں لائک کرو، سبسکرائب کرو تے ایہناں نوں وی اگے ودھن دا موقع دیو۔ ہر بندہ، ہر انسان، ہر بندے دے اندر اک فنکار ہوندا تے جیہڑا بندہ رسک لیندا اے، اوہ ای اگے جاندا اے۔ جیہنے رسک نہیں لیا، اوہ اپنے گھر دے بوہے توں وی باہر نہیں جا سکدا۔ ایہناں نے جرأت کیتی، ایہناں دے چہرے، ایہناں دے عزم اور ایہناں دیاں خواہشات مینوں لگدا اے کہ ضرور ترقی کرن گے۔ انشاءاللہ۔ اور تے شاہواں دی دعا وی ایہناں دے نال کہ بہت ترقی کرن گے۔ مگر ایہناں دیاں اکھاں تے وی لگدا کہ بھل جان والیاں۔ 1 منٹ کو یاد رکھن۔ نہیں، ذرا نہیں۔ ایک دفعہ آپ کہو دونوں بہنیں۔ 1 منٹ، 1 منٹ۔ چینل کو سبسکرائب کریں۔ آپ بھی کہو نا۔ لائک کریں، شیئر کریں، کمنٹ کریں اور سپورٹ۔ دیکھتے رہیں ایک منٹ چینل۔